بسم الله الرحمن الرحيم. بدعة زلالة وكل زلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ زبان پر حدیث و قرآن رہے. الہی تمنا ہے اس دنیا میں کوئی کام کر جاؤں اگر پیارے اللہ تیری توفیق خاص مل جائے تو خدمت حدیث و قرآن کر جاؤں. منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گیا. انجام غلامی کیا کئی ہے بربادی ہی بربادی ہے. گانوں کا سننا تو یاد رہا فلموں کا دیکھنا تو یاد رہا قرآن کا پڑھنا بھول گیا. اغیار کا جادو چل بھی چکا اور ہم کھیل تماشا بن بھی گئے. اغیار کا جادو چل بھی چکا اور ہم کھیل تماشا بن بھی گئے. آپس میں تو لڑنا یاد رہا کفار سے لڑنا بھول گئے. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدنی علما. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دے واسطے خاص ہے جو ساری کائنات دا خالق ہے ساری کائنات دا مالک ہے اور پوری دنیا دے نظام نو بنان والا اور پوری دنیا دے نظام نو چلان والا ہے. داتا دستگیر ہے ان اللہ علی کل شیء قدیر ہے فعال لما یرید ہے. اس تو بعد ساری کائنات دے سردار نیر بطحا انجم طاہا زینت کعبہ مہر تدلہ ساقی کوثر شاف محشر شیما دے ویر بدر منیر رب دے حبیب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آقا دو جہاں سرور کون و مکان پیغمبر آخر الزمان آپ سرکار علیہ السلام تھے
لکھاں کروڑاں درود و سلام تو بعد حضرات اج انشاءاللہ 2 جون دا خطبہ جمعۃ المبارک جس دا عنوان بڑا ہی دل نشین ہے کہ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ انہاں دی زندگی اور کارنامے. حضرات اسلام دے اندر سب سے پہلے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی ساڈے واسطے اسوہ حسن ہے، نمونے. اور اے میری بات یاد رکھنا کہ جو لوگ اللہ اور اس دے رسول دے نال مخلص ہو جان، اللہ انہاں دے ناماں نوں بھی مٹن نہیں دیندا، اللہ انہاں دے ناماں نوں قیامت دیاں دیواراں تک بلند رکھ دے. اور مزیداری دی بات یہ ہے کہ انہاں دا نام ممبر و محراب تے لیا جاندا ہے، اللہ دے گھراں دے اندر بلند کیتا جاندا ہے. سب تو پہلے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی ساڈے واسطے نمونے باقاعدہ قرآن کہہ رہے ہیں. اس تو بعد ساڈے واسطے نمونہ زندگی صحابہ دی ہے، کیونکہ صحابہ او نے جنہ آپ سرکار نو دیکھ کے آپ کی عادتاں اپنائیاں اور آپ دی زبانوں سن کے آپ دے فرمانہ دے عمل کیتا. اور عورتاں واسطے صحابیات دی زندگی ہے، سب سے پہلے امہات المومنین دی ہے، اس تو بعد صحابیات دی ہے. لیکن وائے ناکامی سانو پورے صحابہ دے دل کرے نامہ دا ہی نہ پتہ ہوئے کہ کنے ٹوٹل صحابہ سی اور انہاں دی اولاد انہاں دے گھراں دے ماحول. سانو وائے ناکامی اس چیز دا علم نہیں. کاش کہ سانو اگر علم ہوندا ساڈا بیٹا عشاء تو بعد کدی ٹی وی دی سکرین دے سامنے نہ بیٹھدا. کاش سانو اس بات دا علم ہوندا اسی کدی فضول باتاں دے اندر مگن نہ ہوندے. کاش سانو اس بات دا علم ہوندا کہ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آئے تے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اینج کر کے نیچے لیٹے نے. آپ سرکار علیہ السلام دی کمر مبارک دے اوپر چٹائی دے نشان لگ گئے اور سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ رون لگ پہ. اللہ دے نبی جی تسی عام نبی نہیں، تسی نبیاں دے بادشاہ جے اور تواڈی نبوت قیامت تک اور تواڈی شریعت قیامت تک ہر نبی بھی تواڈی شریعت دا پابند ہے تے تسی ایک چٹائی دے تے لیٹے ہو. تو نبی علیہ السلام نے فرمایا سی عمر میں اس دنیا نو ایک گھراں سمجھنا، ایک سفر سمجھنا اور میں ایک مسافر خانہ سمجھنا. میں گدیاں نو لینا پسند نہیں کردا، میں سکون دیاں نیندراں سونا پسند نہیں کردا. کاش مسلمانہ تو اپنے نبی دی زندگی پڑھی ہوندی تینوں کدے رات سکون نہ نیند نہ آندی، تینوں جنت دا لالچ 24 گھنٹے تیرے دل اندر کر جاندا، جہنم دا خوف تیرے دل تے طاری ہو جاندا. اس کر کے صحابہ بیان کر دے کہ اسی ساری زندگی نبی علیہ السلام نو پورا چہرہ کھول کے ہسدیاں نہیں دیکھیا. آپ مسکران دے سی جدوں نبی علیہ السلام دنیا تو گئے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے خامد سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دے میں 6 مہینے سیدہ فاطمہ زندہ رہیاں انہوں نے ایک دن نہیں مسکران دے نہیں دیکھے. انہوں نے یاد سی آخرت یاد سی قبر یاد سی. حضرات اسی آج جمعے دے اندر اور درساں دے اندر بیٹھنے ہیں ساڑھے تے اثر رہندے 2 گھنٹے رہندے میں بھی ناڑیاں 3 گھنٹے رہندے باہر ساڑھا ماحول ہی ایسا ہے. مسلمانہ کاش تو اپنے گھر نو ٹائم دوے، تو قرآن پاک پڑھے، تو کھول اللہ دا قرآن کٹ سورہ الفتح. اللہ رب العزت نے فرمایا لوگوں او لوگ کامیاب نے جڑے سچیاں دا ساتھ دندے مومنہ دے نال کھڑے ہو جاندے. اور نبی علیہ السلام دی حدیث ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سرکار نے فرمایا لوگوں نبی علیہ السلام دا آپ دا سونا فرمانے آپ نے فرمایا مومن آدمی نیک آدمی اچھا آدمی وہ دی مثال ایک خوشبو دی طرح ہے، گندے آدمی دی مثال آگ دی طرح ہے. فرمایا میرے صحابہ چنگیاں دے قریب جاؤ گے خوشبو نہیں پلاؤ گے تو آڈے کڑوں خوشبو آنا شروع ہو جائے گی. فرمایا میرے صحابہ گندیاں دے قریب جاؤ گے تسی نہیں بھی انہاں کڑوں بدبو لاؤ گے تو آڈے کپڑیاں جو سمیل آپیں آنا شروع ہو جائے گی اور کچھ نہیں ہوئے گا. حدیث مبارکہ دے اندر آندہ ہے سیک تو آڈے تک ضرور آئے گا.
اس اگ دی تپش ضرور آئے گی، اس اگ دی گرمی ضرور آئے گی۔ مسلمانہ میں آج بڑا دل دا دکھڑا تیرے سامنے رکھنا ہی، سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ دی زندگی سننے والوں، اللہ اکبر کبیرہ، توجہ کریں جے غور دے نال سنتے جایا جے تے دعا کرو سانو اللہ انہاں طرح عمر گزارن دی توفیق عطا فرمائے۔ انہوں نے کس طرح دی عمر گزاری ہے، اللہ اکبر کبیرہ، اللہ پاک دا قرآن پڑھے ہیں، اللہ اکبر کبیرہ 1132 ہجری دے اندر پیدا ہوئے نے عراق شہر دے علاقے دے اندر، اللہ اکبر کبیرہ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ پیدا ہو گئے، اللہ اکبر کبیرہ تے اللہ پاک دا قرآن پڑھے ہیں۔ والد نے سب تو پہلے مدرسے اندر داخل کرایا ہے، قرآن پاک نو حفظ کیتا ہے، قرآن پاک دے حافظ بن گئے نے، اس تو بعد حدیث دے عالم بن گئے نے، اس تو بعد جنگی ٹرین کا بھی نال کر دے رہے نے۔ جدن 15 سال عمر سی سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ دی بہترین قاری قرآن سن، عالم دین سن اور بہترین کمانڈر سن۔ انہاں دے والد دا نام نجم الدین ہے، نور الدین زنگی دے کمانڈر سن انہاں دے والد، اللہ اکبر کبیرہ مسلمانہ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ۔ ان لوگوں جاؤ تاریخ دیاں کتاباں پڑھ کے دیکھو، محمد بن قاسم دی زندگی پڑھ کے دیکھو، ٹیپو سلطان دی زندگی پڑھ کے دیکھو، کاش کہ اپنے کابرین نو پڑھ کے دیکھو، اپنے بڑیاں نو پڑھ کے دیکھو، جنہ دا دنیا تے نام چمکے ہے، 2 کتاباں نو پڑھن دے نال چمکے ہے، یا قرآن پڑھن نال چمکے ہے یا حدیث پڑھن نال چمکے ہے۔ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے اللہ پاک دے قرآن دی حیثیت نو پڑھیا ہے۔ ایک کیڑی آیت ہے، سپارے دا نمبر 6، سورت دا نام سورہ المائدہ۔ اللہ پاک اس بات دا اعلان کر رہے ہیں، اللہ اکبر کبیرہ مسلمانہ سورت دا نمبر 5 ہے، سپارے دا نمبر 6 ہے، اللہ اکبر کبیرہ آیت دا نمبر 51 ہے، تے سپارے دے رکوع دا نمبر 12 ہے، سورت دے رکوع دا نمبر 8 ہے۔ اللہ جلال و اکرام نے اس بات دا اعلان فرمایا، یا ایھا الذین آمنو، اے لوگو ایمان دا دعویٰ کرنے والو، اے مومن کہلانے والو، اے مسلمان کہلانے والو، اے کلمہ پڑھنے والو، لا تتخذوا الیہود والنصارى اولیاء، یہودیاں نو اپنے دوست نہ بنایا جے، عیسائیاں نو اپنے دوست نہ بنایا جے، انہاں نہ یاریاں نہ لایا جے، انہاں نال دوستیاں نہ لایا جے، بعضهم اولیاء بعض، فرمایا انہاں چوں کسے نال بھی دوستی نہ لایا جے، اے تواڈے حق اندر بہتر نہیں رہن گے، تواڈے حق اندر چنگے نہیں رہن گے۔ ایتھے 2 باتاں سن لو۔ ایک بات، میں اکثر جنوں قرآن پاک دی آیت پڑھنا نا میں دا پورا حوالہ دینا، اے میں کیوں دینا؟ اے دین دی حوالہ دین دی وجہ یہ ہے، میں بڑی بڑی سوچے ہے، میرے کافی دفعہ ذہن چ بات آئی ہے کہ میرے باپ دی گل ہوئے، میری ماں دی گل ہوئے، میری بیوی دی گل ہوئے، بچیاں دی گل ہوئے، چاچے تایاں دی گل ہوئے، تسی کہنے ہیں پوری سنو، پوری بات کرو، صحیح صحیح بات کرو، تے جدوں قرآن دی واری آئے ایک قید دا ٹکڑا پڑ چڑھیا تے دسیا ہی کوئی نہیں کتھے لکھیا۔ او مسلمانہ قیامت اللہ نے پوچھ لیا، تو میرا قرآن پڑھیا سی تے میں تیرے کول قرآن بھیجیا سی، نمبر بھی لگے سن، رکوعاں دے بھی، قرآن دیاں آیتاں دے بھی۔ مسلمانہ اودوں بیان ہوئے گا، میرے کو بھاویں قسم لے لا، جدوں اخلاص نہ تیاری ہوئے گی، جدوں سٹڈی ہوئے گی تے جے جان چھڑانی ہوئے گی، پھر ایک قید پڑھ کے گلاں بڑیاں بندہ سنا چھڑ دے۔ اللہ اکبر کبیرہ مسلمانوں سنو، لوگ کامیاب ہو گئے جنہ قرآن نو خلاص دے نال پڑھیا، پوری توجہ دے نال پڑھیا، دل نہ کے پڑھیا، انہاں لوگاں دی کل قیامت دے دن قرآن سفارش کر کے جنت لے کے جائے گا۔ ایک امام صاحب نے بڑی بات لکھی، انہاں کہ لوگوں اس علم دا فائدہ نہیں جس علم دے اوپر عمل نہیں، تے اس عمل دا فائدہ نہیں جس عمل اندر اخلاص نہیں۔ اے میری گل یاد رکھ لو، علم تھوڑا ہووے عمل ہووے، عمل تھوڑا ہووے اخلاص ہووے، اللہ کہندے بندیا ایک مٹھ جوواں دی اخلاص نال میرے راہ اندر دے چھٹ، میں کروڑاں خرچ کرن والیاں تو زیادہ ثواب عطا کر دواں گا۔ اللہ ساڈا بینک بیلنس نہیں دیکھ دے، اللہ نوٹاں دیاں دتھیاں نہیں دیکھ دے بندیاں، اللہ تیرا دل دیکھ دے۔
کروڑاں دیاں قربانیاں کر چھڑو میرے مالک نو لوڑ نہیں، مالک نو لوڑ تیرے دل دے اخلاص دی ہے۔ اگر تیرا دل خالص ہے تے چھوٹی جی بھی چھلی کر دے گا رب اونٹاں دے برابر ثواب عطا کر چھڑے گا۔ اگر دل خالص نہیں تے مسلمانہ جننے مرضی جانور کری جا میرے مالک نو نہ خون پہنچ دے نہ گوشت پہنچ دے۔ سنو جڑی بات کر رہے اسی تواڈے سامنے، اللہ پاک نے فرمایا لوگو یہودیاں نہ دوستی نہ کرے آ جائے، عیسائیاں نہ دوستی نہ کرے آ جائے، اے تواڈے دوست نہیں، اے تواڈے یار نہیں، اے وہی ظالم نے جنہاں تواڈے تے ساڈے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے 17 قاتلانہ حملے کیتے نے، 17 حملے کیتے عیسائیاں نے، 17 حملے کیتے نہ یہودیاں نے، رل کے ہر جگہ تے میرے نبی نو سوال کر دے کہ کسی نہ کسی طرح نبی پاک سوال اندر پھنس جان۔ اور لیکن لوگوں ہمیشہ شاگرداں نو اپنے استاداں تے مان ہوندا ہے تے جدوں شاگرد پھنس جائے اودوں استاد نال رابطہ کر کے نکل جاندا ہے۔ لیکن میں قربان جاواں لوگوں، میں علم سکھیا قلم دے نال میں بھول سکنا، میرے استاداں نے سکھیا قلم دے نال بھول سکدے نے، لیکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دیو ذات جدا استاد اللہ رب العزت ہے۔ علم سکھیا اللہ دے کرم دے نال یہودیاں دا سوال مکمل نہیں سی ہوندا تے اللہ قرآن دی آیتاں پہلوں پہ چھڑ دے سی تے قیامت تک جواب دے دیتے، اے نہیں پکتی طور جواب دے کے سائڈ پہ ہو گئے، نہیں درج کر دیتے، آکھیا جاؤ قیامت تک چیلنج ساڈا جواب آ گیا ہن تسی دے کے دکھاؤ۔ حضرات سنو، پہلے نمبر تے یہودیاں نال دوستی نہیں کرنی، عیسائیاں نال دوستی نہیں کرنی۔ اس تو بعد آکھیا اللہ ذوالجلال اکرام نے وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ، جڑا تواڈے وچوں یہودیاں نہ یاری لائے گا، عیسائیاں نہ دوستی لائے گا، انہاں دے طریقیاں نو اپنائے گا، انہاں دے رسم و رواج تے چلے گا، انہاں دے تہواراں نو اپنائے گا، فرمایا میں اللہ کیا آسماناں تو اعلان کر رہا ہوں، میں قیامت دے دن انہوں یہودیاں دے اندر کھڑا کر دواں گا، عیسائیاں دے اندر کھڑا کر دواں گا، میں انہوں محمد صلی اللہ علیہ وسلم دے قریب لی نہیں آن دواں گا۔ اور فرمایا ان اللہ لا یہدی القوم الظالمین، لوگو اللہ ظالمان کدی ہدایت نہیں دے دندا، اللہ ظالمان کدی سمجھ نہیں دے دندا۔ اللہ اکبر کبیرہ۔ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ نے جو اللہ پاک دے قرآن دا حصہ پڑھیا ہے، اللہ پاک دے قرآن دا ٹکڑا پڑھیا ہے، اللہ اکبر کبیرہ، 15 سال دی عمر ہے نا، بہترین کمانڈر نے، عالم نے، قاری نے، اور بچپن اندر انہاں نوں پڑھان دا بڑا شوق سی، ایک جامعہ دے اندر پڑھان دے پئے نے، اللہ دے قرآن دی تعلیم دندے پئے نے تے نبی علیہ السلام دی حدیث دی تعلیم دندے پئے نے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دے والد نجم الدین دا یہ ذہن بن گیا کہ میں اپنے بیٹے نوں اپنے نال رکھ لواں اور حکومتی معاملات اندر داخل کر لواں، اے دے اندر صلاحیتاں موجود نے اور اے سارے کام کر سکدا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مسلمانوں دنیا دے اندروں سب تو عقل مند بندہ وہ ہے جے دے کول قرآن دا علم ہے، حدیث دا علم ہے۔ اے میرے نبی دا فرمان ہے العلماء ورثۃ الانبیاء، علماء نبیاں دے وارث نے تے ساری دنیا دے اندروں سب تو عقل مند نبی ہوندے نے تے اس تو بعد انبیاء دے وارث ہوندے نے۔ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ نو انہاں دے والد نے آکھیا بیٹے تو میرے نال آ جا اور حکومتی معاملات اندر داخل ہو جائے، بچے دا شوق ویکھیا جائے، بچے دا پیار ویکھیا جائے، بچے دی محبت ویکھیا جائے۔ کہنے لگے ابو جی میں اس کام اندر داخل نہیں ہونا، میں ساری زندگی قرآن پڑھان دیا رہنا ہے، حدیث پڑھان دیا رہنا ہے، میرا شوق ہے میں قرآن پڑھاواں، میرا شوق ہے میں حدیث پڑھاواں۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں دے والد صاحب انہاں دے استاد کول گئے، تنہائی دے اندر علیحدگی دے اندر جا کے انہاں نوں سمجھایا کہ انہوں راضی کرو، انہوں اس بات تے راضی کرو کہ میرے نال چل پوے۔ اللہ اکبر کبیرہ۔ انہوں کہو کہ اے اللہ دے دین واسطے نکل پوے، ملک دے کام واسطے نکل پوے، میرا سہارا بن جاوے، اے دے اندر صلاحیتاں موجود نے اور اس طرف آ جائے۔ انہاں دے استاد نے بلایا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں بعض اوقات انج ہوندا ہے بچہ اپنی ماں دی گل نہیں ماندا، باپ دی نہیں ماندا، استاد دی من لیندا ہے، استاد دی من لیندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ انہاں نے جناب
انہاں دے استاد نے آکھیا بیٹے تو انج کر تو اپنے والد صاحب دے نال مل جا. کہن لگا استاد جی بات یہ ہے میں تہاڈی بات منن واسطے تیار ہاں لیکن میرا شوق ہے میں قرآن پڑھاواں حدیث پڑھاواں. تے استاد دی اکھاں چوں آنسو آ گئے. کہن لگے بیٹے صلاح الدین میری ایک بات یاد رکھ لے. جی استاد جی. کہن لگے باتیں ہیں اگر تو نکل جائے گا حکومتی معاملات دے اندر اور تیرے اندر صلاحیتاں نے جا کے مسجد اقصی نو آزاد کرائے گا تے قرآن پڑھان نو اسی موجود ہاں. تو تالا کھلائیں گا تے پھر ہی قرآن پڑھایا جائے گا نا. تو مسجد دا تالا تے کھلا. تیرے اندر اگر اللہ نے اے صلاحیت رکھی ہے تو اللہ دے قرآن آزاد تے کروا تے قرآن واسطے اور استاد بڑے نے قرآن پڑھایا جائے گا تینوں اللہ اس دا مکمل اجر اور ثواب عطا فرمائے گا. سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ دا ذہن بدل گیا. آکھا استاد جی ٹھیک ہے میں تہاڈی بات دے اوپر عمل کراں گا اور میں انشاءاللہ ادھے تے ضرور عمل کراں گا اور میں ایک کم کراں گا. اپنے والد صاحب دے نال مل گئے. اللہ اکبر کبیرہ. 15 سال دی عمر والد صاحب نے اپنے اس بیٹے سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ نو مسلمانوں میری بات یاد رکھ لو کردار بڑی چیز ہوندی ہے اخلاق بڑی چیز ہوندی ہے. اللہ اکبر کبیرہ. ہر دور دے اندر اچھے لوگ بھی آندے نے ہر دور دے اندر برے لوگ بھی آندے نے. اللہ اکبر کبیرہ. آج بھی دیکھ لو کئی فلماں دیکھن والے نوجوان کئی گانے سن والے نوجوان کئی نشے پین والے نوجوان کئی 2 نمبریاں کرن والے نوجوان آج بھی تانوں نوجوان ملن گے جڑے جوانی دے اندر سادے کپڑے پا کے اللہ دا قرآن پڑھن والے اللہ دا قرآن پڑھان والے. مسلماناں ہی میرے مالک دا نظام ہے. اللہ تعالیٰ نے ترتیب لائی ہے کئی چنگے کماں دے اندر کئی برے کماں دے اندر. سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ آج بھی مسجد اقصی انتظار کر رہی ہے کوئی صلاح الدین آ جائے کوئی اللہ دا پیارا آ جائے کوئی خالق دا سونا آ جائے. سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ اپنے چاچے شیر کو دے نال داخل ہوئے جا کے مصر دے اندر. اللہ اکبر کبیرہ. اوتھے دے حالات بڑے خراب نے. اوتھے کی ہو رہا جناب اوتھوں دے جڑے بادشاہ نے مسلمانوں میری بات یاد رکھ لو بندہ 2 جگہ تو مار کھاندا ہے. قرآن کہہ رہے ہیں میرے نبی دی حدیث کہہ رہی ہے ایک بندہ جدوں عورتاں پیچھے لگ جائے تے دوسرا جدوں نشے پیچھے لگ جائے. یہ قرآن کہہ رہے ہیں ایک قرآن دا اعلان ہے. نبی علیہ السلام کو ایک صحابی نہیں آیا انہیں کہا اللہ دے نبی جی کلمہ پڑھوں گا مسلمان ہو جوں گا لیکن میری ایک شرط ہے. آپ نے میں تیری کی شرط ہے؟ انہیں کہا اللہ دے نبی جی میری شرط ہے میں زنا نہیں چھٹاں گا. میں زنا دا بڑا شکین ہوں لیکن اگر قربان جاواں تربیت کرنے والے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ دے نا غصے نہ چہرے سرخ ہو گئے بھی یہ دی جرت کیویں ہوئی کہنے آ کے اے گل نبی پاک کو کہتی. آپ نے میں تو ایک دی کلمہ پڑھ لے کلمہ پڑھیا مسلمان ہو گیا. آپ نے فرمایا میں تو میرا صحابی بن گیا اور ایک گل یاد رکھ لے. جی اللہ دے نبی جی. فرمایا تیری ماں زندہ ہے. اللہ دے نبی جی زندہ ہے. فرمایا تیری ماں نہ کوئی زنا کرے برداشت کرے گا. تے نوجوان سی تے غصے اندر آ گیا. اللہ دے نبی جی نہیں. تے فرمایا جتنا تو کرنا کسے دی ماں ہے کسے دی بہن ہے کسے دی بیٹی ہے. اننے پیارے طریقے نال نبی پاک علیہ السلام نے سمجھایا معافیاں منگن لگ پیا. اللہ دے نبی جی دوبارہ یہ کم نہیں کراں گا سوچاں گا بھی نہیں اس بارے گل بھی نہیں کراں گا. مسلمانوں مصر دے اندر اس ٹائم کی حالات ہے اس وقت دے بادشاہ جڑے نے اللہ اکبر کبیرہ عورتاں دے دل دادا نے شراباں دے دل دادا نے انہاں چیزاں دے اندر داخل ہو گئے نے. مسلمانوں اللہ پاک دا قرآن دس رہا ہے قرآن پاک اندر لکھیا ہے اللہ رب العزت فرماندے نے جدوں مسلمان اپنی عادتاں گندیاں کر لین گے گندے کماں اندر داخل ہو جان گے اللہ فرماندے اسی انہاں تے دشمن نو مسلط کر دواں گے کافراں نو مسلط کر دواں گے یہودیاں تے عیسائیاں نو مسلط کر دواں گے. اے میں ایتاں دا ترجمہ کر رہا سورہ الفتح دیاں ایتاں دا. اور اللہ رب العزت نے فرمایا اگر مسلمان چاہندے نے اسی غالب آ جائیے تو اپنی تنہائیاں ٹھیک کر لین اپنے آپ نو ٹھیک کر لین اپنے رب نال یاری لا لین. اللہ کدے اپنے یاراں دی کنڈ نہیں لگن دے گا. کیسے سی مسلمان کیسے سی وہ لوگ کیسے سی وہ نوجوان. حضرات تیرے ہندوستان دا واقعہ ہے ایک طالب علم نا ایک اللہ دا بڑا ولی نیک نوجوان بچہ مدرسے پڑھدا وہ بہت بڑے محدث اور عالم بڑے مدرسے پڑھدا سی کر کھانا کھان جاندا سی کھانا کھان واسطے
ایک گھر دی عورت نے وہ نظر رکھ لی بری کہ میں زنا کرا تنہائی والے معاملات اندر غلط کم کرا. نوجوان جا رہا کھانا کھان واسطے کھانا کھا کے آ جاتا مدرسے اندر کھانے دا انتظام نہیں طالب علم گھراں چوں کھانا کھان واسطے جاندے. نوجوان نے ایک دن موقع ملیا نوجوان کلا کھڑا ہے عورت نے انہوں جناب بلایا اور برائی دی دعوت دے دیتی اور نوجوان کو کی کہنے لگا اتق اللہ بی بی منو اللہ کو ڈر آندا ہے منو مالک کو ڈر آندا ہے اللہ میری دلی دعا ہے سانو بھی ایسا ایمان نصیب فرما دے. وہ کہنے لگا بی بی منو مالک کو ڈر آندا ہے خالق کو ڈر آندا ہے. عورت کہنے لگی میں اگر تو میری بات نہیں منے گا تینوں معاشرے اندر ذلیل کر داں گی تے تینوں پتہ جو میں کہنا عوام نے من لینا ہے تیری کسے مننی کوئی نہیں پردیسی ہے دوسرے ملکاں چوں آیا ہے. اے نوجوان پریشان ہو گیا اللہ دے کولوں دعا کیتی کھڑیاں اللہ سونیاں کو راستہ بنا دے میں قرآن پڑھن والا میں حدیث پڑھن والا میں زنا نہیں کرن والا. اللہ پاک نے دین اندر ترتیب پائی عورت نے کہنے لگا بی بی ٹھیک ہے میں تیری بات ماننا لیکن میں واش روم جانا چاہنا. واش روم گیا نہ لوگوں جا کے تے واش روم کیتا ہے اور اپنا پیشاب پکڑ کے اپنے کپڑیاں دے اوپر لگا لیا ہے. تے جدوں باہر آیا عورت نے دیکھا ہے انہیں آخیا دفع ہو جا کرو باہر نکل جا تم ویسے ہی پاگل ہو گئے ہیں. باہر نکلیا سردیاں دا موسم ہے رستے اندر آ کے غسل کیتے سردی بڑی ہے اس وجہ تو دی ڈیتھ ہو گئی موت ہو گئی. وہ لوگوں جنازہ اٹھے آئے جڑی گلی جو جنازہ جا رہے آئے خوشبوواں پیاں دیاں نے کفن جو خوشبوواں پیاں دیاں نے. مسلمانوں اس خوشبو دا نام مڈورا ہے. اس خوشبو دا نام کی ہے آؤ میں تانوں دساں کی نام ہے واتقوا اللہ. اس خوشبو دا نام اللہ دا ڈر ہے اس خوشبو دا نام مالک دا ڈر ہے اس خوشبو دا نام خالق دا ڈر ہے. اللہ کہندے بندیا تو میرے کولوں ڈر جا ومن یتق اللہ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب. سورہ طلاق دے اندر اللہ پاک نے اس بات دا حکم دیتا ہے لوگوں میرے کولوں ڈر جاؤ میں پریشانیاں چوں کٹ کے سیر تے کر داں گا ٹینشناں چوں کٹ دواں گا تے رزق اتھوں دواں گا جتھوں تہاڈی سوچ کم نہیں کرے گی عقل کم نہیں کرے گی. سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ نے مصر دا جا کے حالات ویکھے کہ بادشاہ بکاری بن چکے نے نشیاں دے اوپر عورتاں دے مگر تے مسلمان غریب عوام پسدی پئی ہے پریشان ہوندی پئی ہے. ایک ہمدرد دل رکھن والا دل اندر اللہ دا ڈر رکھن والا اور مسلماناں دا خیال کرن والا سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ نے اللہ اکبر کبیرہ سارے اسلام دا جائزہ لے آئے نا اور وقت گزردا جا رہا ہے وقت گزردا جا رہا ہے. ایک ایسا وقت آیا ہے نا اس وقت دے اندر انہاں دے چاچا جی فوت ہو گئے اللہ اکبر کبیرہ اور انہاں دے والد صاحب فوت ہو گئے. ایسا ٹائم آ گیا ہے مصر دا حکمران سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نو بنان دا مشورہ ہویا تے کہن لگا میں حکمران نہیں بننا میرے کو حکمرانی نہیں ہونی. یعنی ویکھ لو دے دل اندر پیسے دا شوق ہی کوئی نہیں دولت دا شوق ہی کوئی نہیں کرسی دا شوق ہی کوئی نہیں. پھر وہ استاداں نال رابطہ کیتا گیا سمجھایا گیا پھر حکمران بن گیا مصر دے اندر اللہ اکبر کبیرہ. حکمران بندیاں سار کھڑے ہو کے اعلان کیتا کہندے لوگوں میری یہودیاں دے نال سدا جنگ ہے عیسائیاں دے نال سدا جنگ ہے. یہودیاں عیسائیاں نے اپنیاں نوجوان عورتاں مسلماناں دے محلاں دے اندر بھیجیاں نے جڑیاں بادشاہاں نوں ورگلاندیاں نے اور ایمان دا سودا کردیاں نے. مسلمانوں یاد کرو سیدنا امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے جدو قافلہ بھیجیا سی صحابہ دا جنگ واسطے عیسائی پادری نے کھڑے ہو کے بات آکھی سی عیسائیاں نوں لوگوں اگر صحابہ دے کولوں جنگ جتنی ہے لڑ کے نہیں جتی جائے گی ایمان پہلے کھچ لو اپنیاں عورتاں انہاں دے سامنے کھڑیاں کر دیو. اگر تہاڈیاں عورتاں دی طرف مائے لوگ زنا تے لگ جان گے اسی فاتح بن جاواں گے ورنہ انہاں دا مقابلہ نہیں کیتا جائے گا. پھر جناب عیسائیاں نے عورتاں تیار کیتیاں بنائیاں سنواریاں کھڑیاں کیتیاں صحابہ دے سامنے لیکن لوگوں صحابہ دی زندگی طرف بیان کر رہے ہیں. صحابہ نے انج کر کے نظراں جھکا لیاں تے عورتاں ول ویکھیا کوئی نہیں. اللہ پاک دے قرآن نوں سامنے رکھ کے عمل کر لیا اللہ پاک نے فتح عطا فرمائی اور عورتاں رو کے کہندیاں نوجوانوں سانو کلمے پڑھا کے اپنے نال لے جاؤ اسی جو حیا تواڈے اندر دیکھے ہے اپنے پراواں اندر نہیں دیکھیا.
ایسی مسلمان سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر کبیرہ مسلمانہ تے بڑے ظلم ہو رہے مسلمانہ تے بڑے ستم ہو رہے 16 ہجری دے اندر سیدنا امیر المومنین حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے مسجد اقصی آزاد کروائی سی اللہ اکبر کبیرہ تے سیدنا عمر نے جدو مسجد لئی سی نا اللہ اکبر کبیرہ تے مسجد لین واسطے ترے سی مکے دے اندروں مدینے دے اندروں جدو ترے سی فلسطین دی طرف ایک صحابی رسول نے آکھیا سی امیر المومنین تسی عیسائیاں دے سامنے جا رہے ہو یہودیاں دے سامنے جا رہے ہو کوئی بہترین سوٹ پہن لاؤ کوئی بہترین باسکٹ پہن لاؤ کوئی بہترین لباس پا لاؤ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے کو آکھیا سی اگر تو صحابی نہ ہوندا میں تینوں اس بات دی سزا دینی سی تینوں اس بات دا پتہ ہی نہیں ساڈی عزت قرآن دے اندر حدیث دے اندر کپڑے دے اندر ساڈی عزت نہیں دولت دے اندر ساڈی عزت نہیں اچھے مکانہ دے اندر ساڈی عزت نہیں سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فلسطین گئے جا کے مسجد اقصی دے قریب گئے تے عیسائی نے پہلے ہی چابیاں پکڑا دیتیاں لڑن تو بغیر دے دیتیاں عیسائیاں نو آکھیا تسی لڑے کیوں نہیں انہاں آکھیا لوگوں سی پڑھیا سی انجیل دے اندر جیڑا مسجد اقصی نو فتح کرن واسطے آئے گا وہ پیدل چلدا ہوئے گا غلام سواری تے بیٹھا ہوئے گا خود امیر المومنین پیدل چلتا ہوئے گا غلام سواری تے بیٹھا ہوئے گا وہ دے کپڑیاں نو پویند لگے ہون گے ٹاکیاں لگیاں ہون گیاں اور لکھیا سی انجیل اندر انہوں مسجد دے دے آجے ورنہ تو انہوں ساریاں دے سر لا کے مسجد لے لوے ایسی حضرات ساڑھے رٹے وائے ناکامی سانو انہاں دی زندگی یاد ہی نہ رہی اسی بے کے دنیا دی دولت پیچھے آج بھی یہودی عیسائی بے کے یورپ اندر ساڑھے نوجوانہ دے اندر گوگل دے اوپر یوٹیوب دے اوپر انہیں گندیاں ویڈیوز پیج کے ایمان دا بیڑا غرق کر دیتے ہیں اور کاش کے ساڑھے نوجوان دی ٹائم دے نال شادی ہوندی اس مرض اندر کدی بھی مبتلا نہ ہوندا اور لوگوں جنہ بھی کو مرضی عقل مند دے سب تو زیادہ عقل مند نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک گل کافر بھی مان گیا اسی تے مان نہیں سادہ بھی مان تے نبی پاک نے اپنی بیٹی دی شادی کدوں کی تھی سیدہ فاطمہ دی 15 سال دی عمر اندر جاؤ پڑھو حدیث مبارکہ حضرات ساڑھے نوجوانہ دی عمر 32 40 سال ہو گئی بیٹیاں بوڑیاں ہو گئیاں اسی مکانہ دا سوچ دے رہ گئے اسی کاروباراں دا سوچ دے رہ گئے ایمان دے جنازے نکل گئے حضرات کاش تو کدی اپنی اولاد دی ٹائم نہ شادی کیتی ہوندی تیرے کار اندر گاندھی نہیں سی آنا شادی شدہ مچور آدمی موبائل استعمال کرے گا اور طریقے نہ کرے گا اور کمبارا اور کچے ذہن والا نوجوان موبائل استعمال کرے گا اور طریقے نال کرے گا یہ بہت بڑی گیم ہے جڑی کافر نے ہوتے بیٹھ کے کھیلی اور اسی بس جہیز دے چکراں چ پے گئے یہ بھی اسی انہاں دیاں رسماں پیچھے لگ گئے کہ سامان بنے گا تے بیٹی اور اللہ معاف کرے غریب دی بیٹی دا رشتہ لین لی تیاری کوئی نہیں کیونکہ سامان نہیں لبنا اور میرے نبی پاک علیہ السلام دی بیٹی جنت دی شہزادی جنتی عورتاں دی سردار دا نکاح ہویا ہے پڑھو کا حدیث کتنا سامان دیتا ہے نبی پاک علیہ السلام اور مسلمان نہ اپنا کردار ٹھیک کر لے سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ حکمران بن گئے مصر دے اندر حکمران بن گئے تے انہاں دا جڑا نائب کافراں دا پکا ایجنٹ ہے یہودیاں دا پکا ایجنٹ ہے عیسائیاں دا پکا ایجنٹ ہے انہیں چال کھیڈی انہیں آکھیا انہاں دے اندروں ایمان کھچیا جائے سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ عنہ کہنے لگا میں تواڈے واسطے ایک محفل کرنی چاہنا پروگرام کرنا چاہنا خوشی کرنی چاہنا تسی وزیر اعظم بنے ہو حکمران بنے ہو سلطان صاحب کہنے لگے ٹھیک ہو گیا اللہ اکبر کبیرہ انہیں جناب عورتاں بلائیاں نے بڑا انتظام کیتا عورتاں دے ہاتھ اندر گلاب دے پھول پکڑائے نے اور عورتاں جناب بے پردہ تیار کروایا گیا ہے بڑیاں پن سور کے کھڑیاں ہو گئیاں مسلماناں سن ذرا دل سینے اندر دل رکھن والے ہو سنیا جی سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ دے جناب وزیر نے سارا کچھ کر لیا ہے تے پیغام دیتا سلطان صاحب آ جاؤ ہجے جدو آئے نے آگے دروازے اندر قدم رکھے تے ویکھیا نوجوان عورتاں کھڑیاں نے فوراً قرآن پاک دی آیت یاد آ گئی یا غصون ابصارہم کہ مومن جڑے ہوندے نے نظراں نو نیچیاں کر لیندے نے کسے دی بیٹی وال نہیں دیکھ دے کسے دی بہن وال نہیں دیکھ دے کسے دی بے پردہ بیوی وال نہیں دیکھ دے کسے دی
بے پردہ ماں وال نہیں دیکھ دے تے سلطان صلاح الدین ایوبی نے فوراً نظرہ تھلے جھکا لیاں تے اتوں واپس آ گئے تے اکھاں دے اندروں آنسو آ گئے وزیر دوڑیا آیا سلطان صاحب کی ہویا آئے نہیں کہنے لگے ہو کمڑا ہو گئے ہیں چلا ہو گئے ہیں میرے دل اندر آگ پئی بڑھ دیئے یہودیاں دے خلاف عیسائیاں دے خلاف تے تو اونا والے کام اپنے محلہ اندر لگا کرن اگر منو راضی کرنا ہی میرے تے گلاب دے پھولنا سٹی اگر منو راضی کرنا ہی میرے گے دیاں لڑکیاں نہ کھڑیاں کر جاؤ تاریخ دیاں کتاباں پڑھو سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ کہنے لگے اگر منو راضی کرنا ہی یہودیاں تے عیسائیاں نو مار مار کے لاشاں لین اندر لا دے میں قدم رکھ کے گزراں گا میرا سینہ ٹھنڈا ہو جائے پھر منو خوشی ہوئے گی کہ انہوں نے ساڑھے مسلمانوں کے میں پریشان کیتا ہے مسلمانہ پڑھ زندگی سلطان صلاح الدین ایوبی دی اللہ اکبر کبیرہ اینج دے نوجوان جڑے ہندے نے اور لوگاں دیاں تقدیرانو بدل کے رکھ دندے نے علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ نے کیا کیا سی انہاں کیا سی وہ عالم دین نہیں وہ قاری قرآن نہیں جڑا نظر مارے تے لوگاں دی تربیت نہ ہو جاوے جڑا نظر مارے تے لوگاں دی زندگیاں نہ بدل جاون مسلمان نے اس معاملات واسطے اپنی زندگی چینج کرنی پوے گی اپنے آپ نو مالک دے سامنے کھڑا کرنا پوے گا سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ نے ہر سموار دا دن ہر سموار اور جمعرات دا دن خاص کیتا سی جے دے اندر ہر عوام دے ہر بات دی ہر مرد عورت دی گل سن دے تے فیصلے کر دے اللہ اکبر کبیرہ اور جنی بھی عوام زیادہ آ جاندی کدے پریشان نہیں سی ہوئے غصے دے اندر نہیں آئے صبر دے نال ساریاں دے فیصلے کر دے رہیں دے اللہ اکبر کبیرہ اور مسلمانوں میری بات یاد رکھ لو اللہ اکبر کبیرہ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ ایک جنگ اندر کھڑے نے فوج لڑ دی پئی ہے لیٹر آیا بیٹا فوت ہو گیا لیٹر آیا توڑا بیٹا فوت ہو گیا وقتی تو رکھاں دے اندروں آنسو آئے نے تے فوراں لیٹر نو بند کر کے جیب اندر پا لے آئے اپنی فوج نو دسیا بھی کوئی نہیں کہ ساڑی لڑائی اندر خلل نہ آ جائے اے نوجوان سی ایک طالب علم دے بارے اندر ایک عالم دین نے واقعہ لکھا ہے صحیح واقعہ ہے کہ ایک طالب علم نا کلاس پڑھن جاندہ سی قرآن حدیث دی اپنے استاد کو تے او دی ایک دن بیوی فوت ہو گئی انہیں چھٹی کر لی ایک دو چھٹیاں کرن تو بعد کلاس گیا استادیاں نے کہا بیٹے چھٹی کی تھی انہوں نے کہا استاد جی میری بیوی فوت ہو گئی سے کہا بیٹے سانو دسیا نہیں اسی جنازہ پڑھن واسطے آندے پڑھان واسطے آندے اسی جناب اللہ دا حکم کرن واسطے آندے طالب علم نے دو کیا انہیں کہا استاد جی میری بیوی فوت ہوگی جدی وجہ تو 2 دن میری کلاس دا نقصان ہو گیا تے میں اس تو نہیں دسیا کہ سارے بچیاں دی کلاس دا سبق نہ ضائع ہو جائے اینج دے جڑے لوگ ہندے نے او مسلمانوں آ کے لوگاں دی تربیت کردے نے اینج دے جڑے لوگ اخلاص والے ہندے نے انہاں لوگاں نوں اللہ تعالیٰ عزتاں عطا کردے نے سلطان صلاح الدین ایوبی نے مصر دا علاقہ فتح کیتا ہے شام دا علاقہ فتح کیتا ہے اور اپنی فوج نوں سب سے پہلے کھڑے ہو کے اعلان کیتا ہے 5 وقت دی نماز جماعت نال ادا کرنی ہے 5 وقت دی نماز پڑھنی ہے قرآن دی تلاوت کرنی ہے اور ذکر اذکار مکمل کرنے نے اپنی فوج دی اتنی پیاری تربیت کی تھی ہے اللہ اکبر کبیرہ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ نے اس گل کی قسم کھا لی ہے کہ میں اپنی زندگی اندر مسجد اقصی نوں ضرور آزاد کراواں گا میں واپس لے کے رواں گا سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالیٰ علیہ مکے دے اندر ایک حاجیاں دا قافلہ جا رہا مکے دی طرف اللہ اکبر کبیرہ حاجیاں دے قافلے دے اوپر جناب ارناق نامی ہے کہ سائیاں دا بادشاہ انہیں حملہ کر چڑے ہیں اس قافلے دے اوپر کافی مارے ہیں کافی بے گناہ لوگاں نو قتل کیتا ہے اور ایک لڑکی نوجوان لڑکی نو نے چھین لیا قافلے دے کولوں اور لے کے ٹر پے تے مسلماناں نو مخاطب ہو کے کہندا کتھے نے تواڈے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لے کے آؤ میرے کو آ کے بچی نو چھڑان اس بچی نے جناب لیٹر لکھیا پیغام لکھیا سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ تک پہنچے ہے اور سلطان صلاح الدین ایوبی نے لوگوں جدوں لیٹر
پڑھیا اسی اپنے رشتے داراں تے ٹینشن ویکھ لئیے اسی تاڑیاں مار کے ہسنے چنگا ہویا او جا کملیا اپنے پڑھیاں دی تاریخ پڑھ کے ویکھ اللہ دے پیاریاں دی تاریخ پڑھ کے ویکھ لیٹر پڑھیا تے زارو قطار رون لگ پے اور کہنے لگے بیٹی میری زندگی رہی میں مسجد اقصی بعد اندر آزاد کراواں گا پہلے تینوں آزاد کراواں گا اور اس بادشاہ نو لیٹر لکھیا میری زندگی رہی میں تیرا سر اپنے ہاتھ دے نال اتاراں گا اور میں تنوں یہ بات دساں گا کنج میرے نبی دا نام لے کے کنج جس طرح دیاں گستاخیاں دی تیری جرت ہو گئی اور مالک دے سامنے دعاواں کیتیاں اور لوگوں ہمیشہ کمانڈر ہو ہوندا ہے لوگاں دی اصلاح کرن والا ہو ہوندا ہے جڑا رات مصلے تے گزاردا ہے دن گھوڑے تے گزاردا ہے رات رب دے سامنے دن عوام دے سامنے اللہ اکبر کبیرہ سلطان صلاح الدین ایوبی نے جناب اپنے نوجواناں نو نال لیا گرمیاں دے موسم دا انتخاب کیتا ہے ہتین دے مقام تے جا کے جناب اس بادشاہ دے نال ٹکر لئی ہے انہیں بہت بڑی فوج دے نال مقابلہ کیتا ہے دوپہر دے زور دی نماز دے ٹائم تو بعد سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے جنگ دے شروع کرن دا مشورہ کیتا ہے کیونکہ کافراں نے جناب بڑیاں زرا پائیاں نے لوہے دیاں زرا نے اور جولائی دا مہینے گرمی بڑی ہے سلطان صلاح الدین ایوبی نے مشورہ دیتا ادھروں گرمی ہوئے گی انہاں نو زرا اتارنیاں پین گیاں اور جناب ہی تین دے مقام تے زور ٹائم جا کے ہر چیز نو اپنے کنٹرول کر لیا پانی دے ہو سارے اپنے قبضے دے اندر کر لے جنگ شروع ہو گئی 5 دن جنگ ہوئی لوگوں 5 دنوں دے اندر 30,000 عیسائی ماریا گیا ہے 30,000 عیسائی پکڑیا گیا ہے باقی عیسائی دوڑ گئے نے 7 بادشاہ گرفتار ہو گئے 6 یا 7 بادشاہ ہم گرفتار کیتے ہیں ایک بیٹی دی پکار تے کیتے ہیں اینی لڑائی کی تھی ایک بیٹی دی پکار تے کی تھی اور ظالمہ تجھے دی بیٹھ کے چاما پیویں اسے بیٹھک دے درخوں دے کاروال دیکھے مر جانا چاہی دا سی تو نوجوان مسلمان نہیں تو بے غیرت ہے تو بے حیا ہے اگر تو غیرت مند ہوندا تو کسے دے گھر دے اندر نظر نہ ماردا اور لوگوں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ کسے دے کار اندر نظر مار دے صحیح حدیث ہے بعض کہت ہوں دے نا کدھا دروازہ کھلا رہ گیا نبی پاک نے میں جیڑا نظر مار دے کار والیاں نو چاہی دے او دی اکھ اندر چھری مار دے اے او نبی ہو جڑا پتھر کھا کے بھی بد ماما نہیں کر رہا لیکن جدو عزت دی بات آئی جدو ماما بہنہ دی بات آئی جدو بیٹیاں بیویاں دی بات آئی انہا غیرت والا ساٹا نبی ہے لوگو کہہ رہا ہو دی اکھ بار کٹ دے ہو انہوں حیا کرنا چاہی دا سی کسے دی بیٹی والنے سی دیکھنا چاہی دا سلطان صلاح الدین نے 5 دن دی جنگ کر کے ایک بیٹی نو آزاد کرایا تو بازاراں دے اندر کھلو کے اس طرح دیکھنا ہے تو محلیاں دے اندر کھلو کے دیکھنا ہے تو بیٹھگاں دے اندر بیٹھ کے دیکھنا ہے اور ظالمہ پھر تو کہنا سڑ سے ٹینشن آ گئیاں پھر تو کہنا اللہ میرا حال ویکھ اللہ کہندے اپنے عمال ویکھ اپنے کرتوت ویکھ اپنیاں دن تے راتاں ویکھ اپنے تو جناب تنہائیاں دے معاملات ویکھ اللہ کہندے جڑے لوگ ان دے معاملات اندر داخل ہو جان گے میں انہوں دنیا تے بھی ذلیل کراں گا میں قبر چ بھی عذاب دواں گا میں آخرت نوں بھی ذلیل کراں گا سلطان صلاح الدین ایوبی نے 5 دن دی لڑائی کی تھی انہیں عیسائی مارے پکڑے 7 بادشاہاں دے اندر وہ بھی بادشاہ جن نے بیٹی پکڑ کے دھمکی دیتی سی بلا اپنے محمد نو صلی اللہ علیہ وسلم او جدو سلطان صلاح الدین ایوبی دے سامنے آیا او چلے آتے نو غصہ آندا ہے چاچے تے آندا ہے تائے تے آندا ہے اپنے تے آندا ہے میرے صلاح الدین نو غصہ آیا دشمن تے آیا جن نے نبی پاک دی گستاخی کیتی او دے تے آیا باقی 6 نو جناب کچھ نہیں آکھیا جدو دے سامنے گئے تے غصے دے اندر آ گئے کہنے لگے بدبختہ تو ہوئی ہیں جن نے دھمکی لائی سی ساڈی بیٹی نو پکڑ کے جن نے اس بات دا کیا سی کوئی ہے وے محمد تے آئے آگے چڑھائے صلی اللہ علیہ وسلم میں ہوں تینوں یہ گل کہنا اسلم کلمہ پڑھ لے مسلمان ہو جا بچ جائیں گا ورنہ تیرا سر اتاریا جائے گا اس بدبخت نے کلمہ نہیں پڑھیا صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ نے بیان چو تلوار کٹیے سر قلم کر چڑھیا ہے اس تو بعد پر پہ مسجد اقصی دی طرف اللہ اکبر کبیرہ بیت المقدس دی طرف اللہ اکبر کبیرہ چل دے جا رہے 12 سال اپنے آنا لڑ دیاں لگ گئے
جڑے عیسائیاں یہودیاں دے نال مل چکے سی، جڑے جہاد نو خرا کہندے سی جہاد جناب اے جہاد دہشت گردی ہے، اس طرح دیاں باتاں جڑیاں کردے پے سی، انہاں نال لڑدیاں 12 سال لنگ گئے۔ 12 سالاں تو بعد گزردیاں اللہ اکبر کبیرہ 51 تو 52 سال دی عمر ہو گئی، داڑھی تے سادے وال سفید آ گئے اور مسجد اقصی دے قریب چلے گئے، جا کے حملے شروع کر دیتے۔ 5 دن دا زبردست مقابلہ رہا۔ 5 دنوں تو بعد آخر انہاں یہودیاں عیسائیاں دے بھی بڑے انتظام سن، انہاں دیاں بھی فوجاں بہت زیادہ سن۔ وہ تو 5 دنوں تو بعد واپس پلٹ آئے اور عیسائیاں نے خوشیاں منانیاں شروع کر دتیاں۔ صلاح الدین ہار گیا، صلاح الدین چلا گیا، اللہ اکبر کبیرہ۔ لیکن ایک جنگی چال سی، واپس آ کے دوسری سائڈ تو دوبارہ حملہ کیتا۔ مسلمانوں جدو دوبارہ حملہ کیتا، اتنا زبردست حملہ کیتا ہے اور صلاح الدین نے کھڑے ہو کیا کیا سی میرے نوجوانوں آ جاؤ، اگر شہید ہو گئے تو جنتا اندر چلے جاؤ گے، زندہ رہ گئے تو غازی بن جاؤ گے۔ اے بات آکھی ہے تے نوجوان اندر بجلی پیدا ہو گئی ہے، نوجوان اٹھ کے ہمت نہ لڑنا شروع کیتا ہے، مسجد اقصی دے قریب چلے گئے۔ لڑائی بڑی جاری ہے، حتیٰ کہ مجبور ہو کے عیسائیاں نے آکھیا سی تواڈے مذاکرات کرنے، مذاکرات شروع ہو گئے، لڑائی جاری رہی، لڑائی بند نہیں ہوئی۔ مذاکرات اندر صلاح الدین ایوبی نو عیسائی کہنے لگے پیچھے ہٹ جاؤ، مسجد اقصی چھڑ دیو، جو کو اسی تانوں دے دواں گے۔ صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ گرج کے دشمنوں دے اندر کھڑے ہو کے کہنے لگے میرا سر تے لگ سکدا ہے، میں قسم چکی ہے واپس نہیں جاواں گا، مسجد اقصی نو لے کے جاواں گا۔ عیسائی کہنے لگے صلاح الدین 4000 قیدی مسجد اقصی دے اندر بندیا پیا ہے، اسی انہوں بن چھڑے آئے، اگر تو پیچھے نہیں ہٹے گا اسی انہاں دے سر قلم کر کے تیرے قدمہ چ رکھ دواں گے۔ چہرہ سرخ ہو گیا، اکھاں دے اندروں آنسو آ گئے، پریشان ہو گئے کی کیتا جائے۔ اجے اس پریشانی دے اندر نے کہ ایک نوجوان فوجی نے آگے خبر دیتی ہے صلاح الدین صاحب اسی مسجد فتح کر لئیے۔ سارے عیسائیاں نو جناب صلاح الدین کہنے لگے ایتھے کھڑے ہو جاؤ، تسی میرے قیدی جے، سارے انو پکڑ لیا ہے، بن لیا ہے، اللہ اکبر کبیرہ، اور مسجد اندر داخل ہو گئے اور مسجد دی دلیز تے جا کے سجدہ کیتا ہے، رب دے سامنے رونا شروع کیتا ہے اور اپنے سپاہیاں نو کہنے لگے 4000 قیدیاں دیاں رسیاں کھول دیو اور اے نہ دسیا جے صلاح الدین آیا ہے، مینوں آندیاں بڑی لیٹ ہو گئی، میں انہاں دا سامنا نہیں کر سکتا، میں انہاں بوڑیاں ماما تے بہناں دا سامنا نہیں کر سکتا، اور انہاں قیدیاں نو آزاد کیتا ہے۔ کرک شہر دے اندر حملہ کیتا سی اور تو قیدیاں نو آزاد کیتا ہے۔ اس تو بعد عیسائی آئے، عیسائیاں دیاں عورتاں کے رون لگ پیاں، اسی غریب ساڈے قیدی چھڑ دیو، اینے رحم دل انسان سی، فریاں اندر قیدیاں نو کئیاں نو آزاد کر دیتا، مسلمانوں مسجد اقصی نو آزاد کیتا۔ 92 سالاں تو بعد صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ نے مسجد دا دروازہ کھلایا ہے، تصویراں نو اتاریا ہے، مسجد دی صفائی اپنے ہاتھ نہ جھاڑو لے کے خود صفائی کیتی، مسجد دے اندر کنیل لگوایا ہے، مسجد نو سونا رنگ کروایا ہے، اللہ دے گھر دے اندر اذاناں دلوائیاں، اللہ دے گھر دے اندر نور الدین زنگی نے جڑا ممبر بنایا سی 20 سال پہلے اور رکھ کے جناب خطبہ دیتا، اللہ دے گھر دے اندر جمعے نو شروع کروایا۔ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ اللہ اکبر کبیرہ 89 ہجری دے اندر جا کے طبیعت خراب ہو گئی ہے، اللہ اکبر کبیرہ بوڑھے ہو گئے نے، طبیعت خراب ہے اور اپنے کار اندر جا کے فوت ہو گئے نے، شہادت نہیں ملی تبھی موت فوت ہوئے نے۔ اور سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ دی زندگی اندر 21 حملے کیتے گئے یہودیاں دی طرفوں، انہاں دے اوپر عیسائیاں دی طرفوں، 21 حملیاں دے باوجود اللہ نے انہاں نو محفوظ فرمایا ہے، انہاں نو بچایا ہے اور مسجد نو آزاد کروا کے 89 ہجری دے اندر سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ جدو فوت ہوئے نے لوگوں، کار اندر 1 دینار کفن واسطے پیسے بھی کوئی نہیں، کفن واسطے پیسے کوئی نہیں، شہر دے قاضی نے اپنی جیب دے اندروں پیسے لے کے کفن خرید کے سلطان صلاح الدین ایوبی دا جنازہ پڑھا کے نماز عصر تو بعد جنازہ پڑھا کے دفن کر چھڑیا ہے۔ مسلمانوں انہاں دی زندگی دے واقعات اور بڑے نے اور ایک بڑا لمبا موضوع ہے، بہرحال میں تھے اپنی بات میں بند کرنا، اور انہاں نے سانو اس بات دا سبق دیتا بھائیو سب تو پہلے خدا را اپنے اندر حیا پیدا کرنا۔ اے سارے میں چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے، جاؤ کسے سیانے بندے نو پوچھ لو کدوں بندہ مار کھاندا ہے جدوں زنا کردا ہے، شراب پیندا ہے،
کسے نو پوچھ لو تانوں ہر سمجھدار بندہ ہے دسے کہ جیڑا بندہ انہاں دونوں کماں چ ایک کم تے لگ گیا کیوں جندا نہیں ہوندا فوراً بزرگ کہنے لگ پیندے ایدی تباہی دے دن قریب آ گئے اے ان قریب برباد ہو جائے گا کیونکہ نشہ کر رہے ہیں تے جدوں نشہ کر لیا ادو پتہ ہی نہیں لگنا ماں کون ہے باپ کون ہے ادو پاسوں نشے دا نشہ چڑھ جانے اور جڑا بندہ اللہ معاف فرمائے استغفر اللہ زنا دا دل دادا بڑھ جاندا ہے اللہ اس بندے نو تباہ کر کے رکھ دے سیانے کہندے زنا تے فنا تے نبی پاک حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دیکھیا تندور اندر عورتاں اور مرد سٹے جا رہے جسم سے کپڑا بھی کوئی نہیں برہنہ حالت اندر فرمایا جبریل یہ کون لوگ نے فرمایا سونےو یہ تواڈی امت دے زانی لوگ سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ تعالی علیہ دے لوگوں زندگی اندروں دو ہی سبق ملتے نے کہ زنا نہ زندگی کرے آجے اور نشے دے قریب نہ جایا جائے پچھلی رات رب نو رو کے منایا جائے اللہ تواڈی زندگی نو کتاباں دے صفحے بنا چھڑے اور ہزارہ سال بعد دنیا تواڈا ذکر کرتی رہے گی تواڈا نام بلند رہے گا تواڈا مقام بلند رہے گا اور اخلاق انہاں دے اندر اتنا سی کہ عیسائی انہاں دے اخلاق کو متاثر ہو گئے یہودی انہاں دے اخلاق کو متاثر ہو گئے مہمان نواز انہیں سی کہ عیسائیاں یہودیاں دیاں انیاں مہمان نوازیاں کر دے اور بعد اندر اس سے مسجد اقصی دے دروازے صلاح الدین نے یہودیاں اور عیسائیاں واسطے کھولے اور انہاں نو زیارت کی اجازت دیتی کہ آؤ زیارت کرو چلے جاؤ مسجد ساڈی ہے تو انہوں ملے گی نہیں اجازت زیارت اور 3 سال پھر جنگا رہیاں بڑے بڑے پھر کافر آئے اور بڑے مقابلے رہے لیکن صلاح الدین دی زندگی اندر کوئی مسجد دے قریب نہیں آ سکے ایسے نوجوان سن وہ اللہ نہ ایسا پیار پا بیٹھے سن کہ جدو فوت ہوئے انہوں نے گھر دے اندر دیکھا کیا صرف تیر سن تلواراں سن نیزے سن دنیا دی دولت ہی کوئی نہیں سی حضرات اے نوجوان سی جنات فرشتے بھی رشک کرتے سی اللہ میرے پیارے مسلمان کتے گئے نے چھوڑ کے علاقے وچ قبراں دے پینے کتے گئے سونے پیارے قاسم تے محمود جی جنہ کولو ڈار دے سی کافر جہود جی جنہ کولو ڈار دے سی کافر جہود جی چھاڑ کے علاقے وچ قبراں دے پینے اللہ میرے پیارے مسلمان کتے گئے نے انج دیو مسلمان سی انج دیو مومن سی انج دیو مواحد سی حضرات آج دے خطبہ جمعہ دے اندروں نوجواناں نو اور بزرگاں نو اور منو بھی اے ہوئی سبق لبد ہے خدا را اپنا کردار اپنا اخلاق رب نہ یاری اللہ دے سامنے رونا شروع کر دیو دنیا دے سامنے رونا بند کر دیو اللہ تو انو ایتھے بھی عزت دے گا اللہ تو انو قبر چ بھی عزت دے گا اللہ تو انو آخرت اندر بھی عزت عطا فرمائے اللہ تعالیٰ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے